فرمایا بی بی کنج دی گل کرنی ہے بیوی عبداللہ بن مسعود دی ہوئے تے کام او کرے جدے تے اللہ نے لعنت فرمائی ہے انج دی بی بی نو عبداللہ کدی اپنے نال نہیں سی رکھنا انج دی بیوی نو میرے گھر وچ میں رکھنا سی جڑی حضور دی نافرمان ہوئے اللہ فرماندے نے وما آتاکم الرسول فخذوا وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ فرمایا میرا نبی جو دے دے او لے لیا کرو جتھوں میرا نبی روک دے وے اتھوں رک جایا کرو بعد آ جایا کرو یعنی میرے نبی دی اطاعت کریا کرو میرے نبی دی پیروی کریا کرو توجہ کریا جے غور کریا جے مسلمان بھائیو بخاری شریف دی ایک حدیث تواڈے سامنے عرض کراں سیدنا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی میرے پیغمبر دے جلیل القدر صحابی نے آپ نے صحابہ اندر فرمایا آپ فرما دینے لوگوں جڑی عورت اپنے چہرے تو وال پڑ دیئے اور اپنے سامنے والے جڑے دند نے انہاں دے اندر خلا پیدا کروا دیئے انہوں باریک کروا کے علیحدہ تاکہ زیادہ خوبصورت نظر آوا زیادہ حسین و جمیل نظر آوا اللہ اکبر حضرت عبداللہ بن مسعود فرما دینے وہ دیتے اللہ نے لعنت فرمائی ہے کہ لعنتی عورت سیدہ ام یعقوب رضی اللہ تعالی عنہ خبر ہوئی کہ چلدیاں جناب حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ دے کول آ گئیاں کہن لگیاں جناب عبداللہ میں سنیا ہے جڑیاں عورتاں اپنے چہرے تو وال پھڑدیاں نے اور اپنے دنداں دے درمیان خلا پیدا کردیاں نے تسی انہاں تے جناب کہندی ہو اللہ نے لعنت کیتی ہے فرمایا بالکل بی بی انہاں تے میں کیوں نہ لعنت کراں اللہ دے رسول نے بھی لعنت کیتی ہے خود کائنات دے رب نے لعنت کیتی ہے تے سیدہ ام یعقوب فرما دیاں نے عبداللہ جی میں پورا قرآن پڑھیا ہے میں تے کسی اس باب دا ذکر نہیں پڑھیا کہ حضرت عبداللہ بن مسعود فرما دے نے بی بی پھر تو قرآن پاک نو غور نال نہیں پڑھیا توجہ نال نہیں پڑھیا اکھے دسو نہ کیتے لکھیا ہے کہ حضرت عبداللہ بن مسعود فرما دے نے اللہ فرما دے نے وما آتاکم الرسول فخذوا وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ میرا پیغمبر جو دے دے وہ لے لو جتھوں روک دے میں روک جاؤ تے جدوں نبی پاک نے لعنت فرما دی تے میرے پیغمبر اپنی مرضی نال کلام تے نہیں کر دے میرے پیغمبر اللہ دی مرضی نال بول دے نے حضور نے کہہ چھڈیا حضور نے لعنت فرما چھڈی مطلب اے کہ اللہ نے لعنت فرما چھڈی آندی جی ٹھیک ہے جناب عبداللہ سمجھ آ گئی مگر مینوں انج لگدا ہے کہ تہاڈی بیوی بھی یہ کام کر دیے حضرت عبداللہ رضی اللہ عنہ فرماتے نے چل میرے نال میرے گھر چلی جا تے میری بیوی نو ویکھ لے جا کے او دے نال گل بات کر کے ویکھ لے اگر تینوں لگدا ہے تے مینوں دسنا عورت چلی گئی حضرت عبداللہ بن مسعود دے گھر دے اندر رضی اللہ تعالی جا کے ویکھیا نا تے انہاں دی بیوی نو حضرت عبداللہ دی بیوی نو نا شرع شریعت دا پابند پایا باہر آ کے کہندی نے عبداللہ میں معذرت چاہنی ہاں میں ایویں شک کیتا تہاڈی بیوی دے شریعت دی پابند ہے وہ عمل نہیں کردی کہ حضرت عبداللہ بن مسعود دا جملہ سنیا جے فیصلہ بادیو جملہ سنیا جے حضرت عبداللہ بن مسعود دا فرمایا بی بی کنج دی گل کرنی ہے بیوی عبداللہ بن مسعود دی ہوئے کہ کام او کرے جدے تے اللہ نے لعنت فرمائی ہے انج دی بی بی نو عبداللہ کدی اپنے نال نہیں سی رکھنا انج دی بیوی نو میرے گھر وچ میں رکھنا سی جڑی حضور دی نافرمان ہوئے اللہ اکبر کی پتہ لگیا میرے مسلمان بھائیو صحابہ نبی پاک علیہ السلام دی اطاعت دے اندر اس قدر شدت اختیار کرتے سن پاویں بیوی ہے پاویں اولاد ہے پاویں بہن بھائی نے اللہ اکبر جتھے نبی پاک دی بات آ گئی اوتھے کوئی کمپرومائز نہیں پھر ارلے پرلے دی گل نہیں کسی دی محبت اندر چوک نہیں بس نبی پاک دا فرمان آ گیا سمینا و اطعنا ایک گل دی
وضاحت کر دیواں عورتاں تے جڑی لعنت نبی پاک نے فرمائی ہے اے دے تو مراد پتہ ہے کی ہے اللہ اکبر بعد دفعہ ایسا ہوندا ہے عورت دے جناب غیر فطری طور تے داڑھی دے وال آ جاندے نے اے مچھاں دے وال آ جاندے نے اے غیر فطری وال نے انہاں نوں عورت اکھاڑ سکدی ہے نکال سکدی ہے تشروا سکدی ہے مگر اے جڑے آوئی برابر بناندیاں نے بیویاں اور جناب سیدھے سیدھے بنا کے انہاں دے سائڈاں تو وال اتار کے اسی طرح اپنی پلکاں نوں سیٹ کروانا اے مراد اس حدیث تو کہ اپنے چہرے دے وال اکھاڑ دیے خوبصورت نظر آن واسطے تے نمبر 2 اپنے دنداں اندر خلا پیدا کران دیے جڑے اللہ نے فطرتی طور تے بنائے نے انہاں نوں جناب درست کرا رہی ہے ایک ہوندا ہے بعض دفعہ کوئی دند ویسے ہی ٹیڑھا ہو گیا تو انہوں ڈاکٹر دے ذریعے سیدھا کیتا جا سکتا ہے ویسے فطرتی دند ہے نے تو آندھی ہے نہیں میں ہور سونی لگا وہ پھر وچ جناب خلا بنائے گی انہوں نے باریک کروائے گی ایسی عورت پہ اللہ دے رسول نے لعنت فرمائی اللہ اکبر نبی پاک علیہ السلام نے لعنت کی جی حضرت عبداللہ بن مسعود فرماتے نے انج دی بی بی میرے گھر کدی نہیں رہ سکتی اگر نبی پاک علیہ السلام دی نافرمان ہوئے گی میری بیوی حضور دی فرما بردار ہے تاں تے عبداللہ دے نال زندگی پیا گزاردا ہے یار سوچن والی گل ہے اسی تے بیوی دی محبت اندر آ کے کنیاں نبی پاک دیاں سنتا بعد بندے تے ماشاءاللہ داڑیاں بنا چھڑ دے بیگم دا حکم بیوی دا آرڈر جو آگے حضور دی سنت نال کوئی پیار نہیں ایتھے جنوں پوچھ لو جنہیں مجمع وچ بیٹھے نے جنوں پوچھو نے کہنا میرے تو بڑا محب رسول ہی کوئی تے ساڈی محبت انج منٹ ٹمپریچر ڈگدا ہے جا کے زمین تے جدوں اسی امام والے کول جا کے بیٹھنے آ نا آندا دسو جی کنج دی کٹنگ کرنی اوتھے ماشاءاللہ پھر بورڈ لگا ہوندا 15 20 او زیادہ تر سکھ ہی ہوندے عیسائی ہوندے نے یہودی ہوندے نے ہندو ہوندے نے نچن ٹپن والے بے حیا اے ہن پورے غور نال پورا بورڈ ویندا تے ویکھ وہ کہنا کسے چنگے جے سکھ تے انگل رکھدا ایندے ورگا بنا کیوں جی تسی سکھ ہو یا تسی مسلمان ہو تیری محبت دا معیار تے اودوں چیک ہونا سی پیار تے تیرے دا اودوں پتہ لگنا سی جدوں پوچھدا کنج دے کٹنے تے اونوں تو کہندا کنج دے کٹنے نے جویں دے حضور دسے نے اونج دے ہی کٹنے میرے مسلمان بھائیو یہود و نصارہ دی مشابہت اختیار کرنا میرے پیغمبر نے فرمایا جیڑا بندہ ساڈا طریقہ چھڑ کے غیراں دی مشابہت اختیار کردا ہے یہود و نصارہ دی مشابہت اختیار کردا ہے وہ بندہ ساڈے وچوں ہی نہیں ساڈا اون دے نال تعلق ہی نہیں فیصلہ بادیا ساڈے کول آسی کوئی اللہ رحمت کرے گا اسی بخشے جاواں گے اللہ اکبر سنے نبی سفارش کرن گے اسی بخشے جاواں گے کدی غور تے کریا کر یہ مدنی کریم نے کہہ چھڑیا انہوں سینٹ تے کر چھڑو یہ ساڑھے وچوں ہی نہیں ساڑھا انہوں تعلق کی کوئی نہیں تے کی بنے گا میدان معاشر اندر یادہ ویر جی میرے نبی دا کہنا مننا ہے حضور دی اطاعت کرنی ہے فرمایا وما آتاکم الرسول فخذوا وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ علیہ السلام جو دے دین وہ لے لینا ہے تے جتھوں روک دین اتھوں روک جانا ہے اے اطاعت مصطفیٰ ہے اے میرے پیغمبر دا طریقہ ہے